ناظرین، اہم خبر شامل کریے، تہانوں دسیے کہ فیلڈ مارشل سید عاصم منیر دی زیر صدارت کور کمانڈر کانفرنس، آرمی چیف دا مسلح افواج دی تیاری، پیشہ ورانہ مہارت تے جنگی صلاحیتاں اتے اطمینان دا اظہار۔ فیلڈ مارشل نے ملک وچ جاری انسداد دہشت گردی دی کارروائیاں وچ کمانڈرز تے فارمیشنز دے عزم تے کامیابی نوں سراہیا۔ فورم دا مسلح افواج، قانون نافذ کرن والے اداریاں تے ملکی دفاع لئی جاناں دا نذرانہ پیش کرن والے شہریاں نوں خراج عقیدت۔ فورم نے شہداء دی بے مثال قربانیاں نوں خراج تحسین پیش کردیاں ہویاں اعادہ کیتا کہ شہداء دی لازوال قربانیاں ہمیشہ پاکستان دی قوم دی سلامتی، اتحاد تے استقامت دی بنیاد بنی رہن گیاں۔ اہم خبر ناظرین شامل کر رہے ہاں، تہانوں دسدے چلیے، فیلڈ مارشل سید عاصم منیر دی زیر صدارت کور کمانڈر کانفرنس، آرمی چیف دا مسلح افواج دی تیاری، پیشہ ورانہ مہارت تے جنگی صلاحیتاں اتے اطمینان دا اظہار۔ فیلڈ مارشل نے ملک وچ جاری انسداد دہشت گردی دی کارروائیاں وچ کمانڈرز تے فارمیشنز دے عزم تے کامیابیاں نوں سراہیا۔ فورم دا مسلح افواج، قانون نافذ کرن والے اداریاں تے ملکی دفاع لئی جاناں دا نذرانہ پیش کرن والے شہریاں نوں خراج عقیدت۔ فورم نے شہداء دی بے مثال قربانیاں نوں خراج تحسین پیش کردیاں ہویاں اعادہ کیتا کہ شہداء دی لازوال قربانیاں ہمیشہ پاکستان دی قومی سلامتی، اتحاد تے استقامت دی بنیاد بنی رہن گیاں۔